عبیدہ رحمہ اللہ فرمائی وی عمر رضی اللہ تعالیٰ عنہ یوزل جمعہ تراغے بادشاہ دے دا خپل وقت امیر المؤمنین دے پا جمعات کی جمع ورکڑا او خلقو تیول شابا ٹولو زی جمعاتنا وی جمعات نے ٹول خلقو ویستا وی چی کم کسان وصر پا سفر کیو اگا صحابہ ازان سر پری خودا او وی چی مونگ تا وی رازے کیر چا پیر کینے وی مونگ ٹول کینا استا وی چی مونگا کینا استا وی چی مونگ تے او فرمایا اے پلان کی شابہ دعا اکا وی اغلا سنہ اچت کلو دعا اکا وی بل صحابی تا فرمائی شابہ استا دعا اکا وی غم دعا اکا وی دا عمر رضی اللہ تعالیٰ عنہ نمبر چیر آگے وی اللہ تینا سنہ اچت چی یا اللہ پا عمر باندے رحم کا یا اللہ عمر رضی اللہ تعالیٰ عنہ دیر کمزور ہے یا اللہ خپل رحمتونا پی وروا وی دمرائی وجارل دا اللہ دا یرینا وی ماویل چی اے خلقو دا اگا عمر دے چی طول خلق تی یریگی لیکن آجزی تے اگورا دا اللہ نا دمرا یریگی وی دمرائی وجارل لکہ دا یو زناننا بچے رکشی او سمرا دا پخپل بچی پوری جاڑی